میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے دی شان سنو گے تو دل دے اندر ٹھنڈ پہ جائے گی، ایمان تازہ ہو جائے گا۔ میرے روح کائنات نے ارشاد فرمایا 20 لاکھ نیکیاں ایسے آبا لینیاں جے، ٹائم کنا محدود وقت دے اندر 20 لاکھ نیکیاں۔ سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے، روح کائنات جانے دو عالم صاحب الالاق فخر موجودات شمس الدہا بدر الدجا منبع جود و سخا قلم بردار یزداں حامل قرآن حامی انسان درمان جہاں مقدوم شہاں جانے کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ اے کلمات ادا کر لوے، اے جملے ادا کر لوے، رب العالمین انہوں 20 لاکھ نیکیاں دا ثواب عطا فرمائے گا۔ ہن ٹائم نکالنا تہاڈی گل ہے، میرے نال مل کے پڑھ لو گے۔ اللہ دے ذکر واسطے رب نے زباناں عطا فرمائیاں، اے ہاتھ، اے زبان، اے اکھ، اے سماعتاں اللہ دیاں نعمتاں، انہاں دا حق ادا کیتا کرو۔ کوشش کیتی کرو کہ اسی اللہ رب العزت دا ذکر کر کے اس خلاق اکبر اس رب العالمین دی بارگاہ دے اندر اسی اپنی زبانوں تر کر کے سرخرو ہو جائیے۔ آپ بھی یاد کرو، اپنے بچیاں نو یاد کرو۔ حضرت عبداللہ ابن عمر نے تے روایت فرمایا جیڑا بندہ ایک کلمات ادا کر لیندا ہے 20 لاکھ نیکیاں تے اپنی جگہ تے ملن گیاں۔ زیادہ تو زیادہ 1 منٹ 50 سیکنڈ 40 سیکنڈ لگ جان گے، اور زندگی دا ایک حصہ اے اللہ رب العزت دے ذکر چ گزار لواں گے تو سارا دن ماشاءاللہ ساری زندگی اے عادت بنا لواں گے، اللہ رب العزت دی تابع فرمانی سے گزارن دا ایک ذوق بن جائے گا، ساڈا قلب زندہ ہو جائے گا۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے جیڑا بندہ اے کلمات ادا کر لوے رب العالمین اونوں نعمت والی جنت عطا فرمائے گا، جنات نعیم عطا فرمائے گا، نعمت والی جنت عطا فرمائے گا۔ تو ٹائم تھوڑا جا لگے گا تے ثواب کنا ہے 20 لاکھ نیکیاں دا ثواب نال فرمایا جنات نعیم انہوں عطا فرمائے گا۔ تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے ایو کلمات جڑے میں ہنے تانوں پڑھان لگا تے میرے نال تسی پڑھنے نے ماشاءاللہ ذوق اور محبت دے نال، اے دین واسطے وقت نکالنا ہے، اللہ دے ذکر واسطے ٹائم نکالنا ہے، میرے نال پڑھو گے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے جیڑا بندہ اے کلمات 100 مرتبہ ادا کر لوے، 100 مرتبہ ادا کرے تو سارا دن روئے زمین تے جس نے جتنے بھی عمل کیتے ہون گے اس دے برابر اس دا ثواب نہیں پہنچے گا۔ تو حضرت ابو ایوب انصاری علیہ رحمۃ اللہ علیہ الباری آپ روایت فرماندے نے کہ جیڑا بندہ ایک کلمات ادا کر لوے اور 10 مرتبہ پڑھ لوے، 100 مرتبہ زیادہ نہیں تو 10 مرتبہ پڑھ لوے، رب العالمین اولاد اسماعیل چوں انہوں 4 غلام آزاد کرنے دا ثواب عطا فرمائے گا۔ تو مل کے میرے نال ذوق اور محبت دے نال پڑھ لینے نے لا الہ، ذوق اور محبت دے نال خود یاد کرو، اپنے بچیاں نو یاد کرو، اپنے گھر والوں نو یاد کرو، دوستاں نو یاد کراؤ، بزرگاں نو یاد کراؤ، اور نیکی دے کام وچ حصہ لو، ذوق پیدا کرو، شوق پیدا کرو۔ میرے آقا نے فرمایا جددوا ایمانکم بذکر اللہ، اللہ دے ذکر نال اپنے ایمان نو جدید کیتا کرو، تر و تازہ کیتا کرو۔ تے کلمات یاد کرو، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ احدا صمدا لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے کلمات خود بھی یاد کرنے نے تے سنگیاں بیلیاں نو بھی یاد کرانے نے۔ اے گانے، اے ویڈیو فلماں، اے سارا کچھ اسی دنیا تے شیئر کرتے پھر رہے ہیں۔ اے کلمات ایک دوے نال شیئر کرو کھاں، کیڈا سونا ماحول بن جاوے گا، اے کیڈی چس آ جاوے گی، کیڈا مزہ آوے گا، کیڈا لطف زندگی دا آوے گا کہ پڑھے گا او تے ثواب تینوں ملے گا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا الدال علی الخیر کفاعلہ، نیکی دی دلالت کرن والا، نیکی دی راہ وکھاون والا ایویں ہے جویں نیکی کرن والا ہے۔ مراد کی ہے کہ وہ نیکی کرن والا جویں نیکی کرے گا جتنا ثواب رب انہوں عطا فرمائے گا اتنا دسن والے نوں بھی عطا فرمائے گا۔ دعا ہے رب العالمین سانو عمل دی توفیق عطا